عائشہ جدوں نامہ اعمال سجے کھبے ہاتھ پھڑایا جانا ادوں میں محمد تھانوں یاد نہیں کر سکاں گا، کوئی کسے نو یاد نہیں کر سکے گا۔ ہائے قرآن میں تیرے تو لکھا جانا ہون تے وار دیاں۔ آئیے ہن ذرا غور کیجئے، جے نامہ اعمال سجے ہاتھ مل گیا تے پھر تے اوتھے موجاں ہی موجاں ہونیاں نے نا، او بول دے نہیں، پھر تے موجاں ہی موجاں ہون گیاں۔ قرآن جے فَأَمَّا مَنْ أُوتِيَ كِتَابَهُ بِيَمِينِهِ، ویکھ لے کتھوں کتھوں قرآن دیاں کڑیاں ملن ڈیاں نے۔ اللہم اجعلنا منہم، اللہ سانو بھی انہاں لوکاں جو کر دے، اچھی کہہ دیو آمین۔ اللہ جنہیں تیرے بندیاں بندے آئے اللہ انہاں نو سجے ہاتھ والیاں چو کر دیں۔ فَأَمَّا مَنْ أُوتِيَ كِتَابَهُ بِيَمِينِهِ فَيَقُولُ هَاؤُمُ اقْرَءُوا كِتَابِيَهْ إِنِّي ظَنَنتُ أَنِّي مُلَاقٍ حِسَابِيَهْ فَهُوَ فِي عِيشَةٍ رَاضِيَةٍ فِي جَنَّةٍ عَالِيَةٍ قُطُوفُهَا دَانِيَةٌ كُلُوا وَاشْرَبُوا هَنِيئًا بِمَا أَسْلَفْتُمْ فِي الْأَيَّامِ الْخَالِيَةِ۔ کہو سبحان اللہ۔ اے سجے ہاتھ والے موجہ ہی موجہ نے، اللہ کہیں گے یہ سجے ہاتھ نامہ اعمال نے پڑھیا اس طرح کر کے پتہ کی آندا ہے، اپنے یاراں نو آوازاں ماردا ہے، اپنے دوستاں نو آوازاں ماردا ہے، اپنے چھجن بیلیاں نو آندا ہے، آندا کی ہے ہاؤم اقرؤوا کتابیا، اوے آؤ میرا نامہ اعمال پڑھو۔ کیوں؟ انی ظننت انی ملاقٍ حسابیا، میں گمان کرنا سا مینوں نامہ اعمال سجے ہاتھ چ دتا جانا ہے۔ اللہ اللہ، اوے اوتھے عملاں نہ سودے تلنے نے، عمل چنگے ہوئے تے پھر یاد رکھی نامہ اعمال سجے ہاتھ ملے گا، تے جے عمل نہ چنگے ہوئے پھر ورقہ پاڑ دے کہ سجے ہاتھ نامہ اعمال مل جائے، اے نہیں ہونا۔ نیکیاں کرے گا، نیکیاں دے بیج بوجھ کے بو کے جائے گا، یہ نہیں ہوتا کہ ایک بندہ زمین دے وچ گندم بوئے تے کٹن دی واری آئے تے جہوں کٹ لے۔ بولو یہ ہونا ہے؟ اپنے نامہ اعمال دی کھیتی چ جیڑا بی بو کے جائے گا نا او دا ہی اجر قیامت نو لبنا ہے۔ ایک دن مر جانا موت نے چھڈنا نہیں، یارا کسے لئی مرے تے تا جانا۔ وہ بول دے نہیں، مرنا تے ہے ہی ہے، کتے رب دے راہ چ مر جا، کتے شہادت دی موت لے کے مر جا۔ ایتھے پاکستان دے کوٹ کمانڈراں دے گھراں نوں جلاندیاں مرن دیاں ظالماں، فوج تے خاص جڑے حساس ادارے نے انہاں تے حملے کرنے تے آنا جڑا مر گیا، ایک کتی ہے پتہ نہیں کتھوں دی، بی بی سی، وہ آکھے جڑا عمران خان نال لڑدا مر جائے گا انہوں مقام وہ ملے گا جویں نبی دے صحابہ نبی نہ لڑدے مرے۔ وہ ہے کوئی گل؟ کوئی اس ملک دے اندر کوئی انصاف رہ گیا؟ اللہ اللہ، ایک دن مر جانا موت نے چھڈنا نہیں، یارا کسے لئی مرے تے تاں جانا۔ پیڑ اپنی نو پیڑ سمجھنا ہے، پیڑ دجے دی جرے تے تاں جانا۔ تیرے کلے دے ترن دا، تیرے کلے دا ترنا بہادری نہیں، کسے ڈوب دے نو لے کے ترے تے تاں جانا۔ چنگے نال تا کردہ ہر کوئی چنگا یارو، چنگا برے نال کرے تے تاں جانا۔ تے گل بڑی کمال دی ہے، مولانا کہندے نے کیڑی شیخی تے کریں ود ود گلاں، کیڑی شیخی تے کریں ود ود گلاں، ہونا مٹی نال مٹی اوقات تیری، مٹھا بول زبان تو بلا ہووی، شاید پھر نہ ہووے ملاقات تیری۔ کدی ود ود کدی وڈ وڈیرا تے کدی خان بننا، اپنا گلاں نال نہیں ہونی نجات تیری۔ اوتھے عملاں دے سودے نے یاد رکھ لئی، یارا کسے نہیں پوچھنی ذات تیری۔ پوچھنی ہے بول دے نہیں،
मौत किसे दा नहीं बचपन वेखदी है, ना जवानी वेखे ना उम्र ढली वेखे। अल्लाह अल्लाह अल्लाह, मौत किसे दा नहीं बचपन वेखदी है, ना जवानी वेखे ना उम्र ढली वेखे। तोड़ तोड़ के खाक रुलाई जांदी, ना गुल वेखे ना कली वेखे। मौत अगे नहीं किसे दा जोर चलदा, बड़े बड़े शाह जोर जली वेखे। मौत कुतब ना वली ना अबदाल वेख दिए, ना ए नबी वेखे ना ए वली वेखे। बोलो वेंदी है कोई? इस वास्ते मेरे भाइयों, ये जिंदगी महदूद है, ਇਹਦਾ कोई पता नहीं घर भी अपना कि नहीं, घर भी जाना कि नहीं, सुतियां उठना कि नहीं। ये सज्जे हाथ च नामा माल आंदा, मेरे नामा माल नू पढ़ो, मैं गुमान करना सा। उधरों आवाज आएगी, हाँ, फाहुवा फी ईशतिर राजिया फी जन्नतिन आलिया कुतूफुहा दानिया। जाओ सज्जे हाथ वाले मेरी जन्नत च दाखिल हो जाओ। ते नाल आवाज आनी है, कुलू वशरबू हनीयम, जिथों दिल करदा जे खाओ जन्नत चो, जिथों दिल करदा जे पियो। सुभान अल्लाह सुभान अल्लाह। ते कई ऐशा ऐसे भी होणगे जिन्हां खब्बे अच नामा अमाल दिते जाणगे। व अम्मा मन ऊतिया किताबहू बिशमालिही फयकूलु या लैतनी लम ऊता किताबिया व लम अदर मा हिसाबिया या लैतहा कानतिल काजिया मा अगना अन्नी मालिया हलक अन्नी सुल्तानिया खुजूह फगुल्लूहो सुम्मल जहीम सल्लूहो सुम्म फी सिलसिलतिन ज़रउहा सबऊन ज़िराअन फस्लुकूहो। फरमाया खब्बे अच नामा अमाल मिल गया ते हुण कल्पदा हाय अफसोस, अज काजी ने फैसले किवें दे कर दिते ने। अज ते मेरा माल भी कम नहीं आया, अज मेरी सल्तनत भी कम नहीं आई, अज मेरी चुदराहट भी कम नहीं आई, अज मेरी सदारत ते वजारत भी कम नहीं आई, अज दुनिया दी चहल पहल भी कम नहीं आई, दुनिया दियां फैक्ट्रियां भी कम नहीं आईयां, दुनिया दा माल भी कम नहीं आया। अल्लाह अल्लाह, अज किवें दा फैसला हो गया। इहदे नाल चंगा सी मैनू नामा अमाल ना ही मिलदा। उधरों आवाज आएगी, इस जालिम नू 70 हाथ लम्मे जंजीर पहना के मेरी जहन्नम दा बालन बना दियो। अल्लाह अल्लाह हक अल्लाह, अल्लाहुम्मा ला तजअलना मिनहुम। अल्लाह सानू इन्हां तो बचा के रखे। उची कह दियो। ते ऐशा दूसरी जगह, पहली जगह इंतल किताब नामा अमाल जदों मिलन दा टाइम होना, ते दूजी जगह इंदल मीज़ान जदों तराजू लगना है ना। ऐशा उदों भी मैं मुहम्मद थानू याद नहीं करा, कोई किसे नू याद नहीं करेगा। इत्थे दे लोग आंदे ने ना, पीर दे ठूठे दा जूठा पानी पी लो ते क़यामत नू डायरेक्ट ही बख्शे जाओ। ते कई पीर एडे उल्लू दे चरखे ने, मरीदां नू आंदे ने नमाज दी लोड़ ही कोई नहीं, थानू थानू तुही सानू राजी रखो, बस फिर अल्लाह ही अल्लाह। इवें दे भी है। अल्लाह अल्लाह। मेरे भाई आइए जरा गौर कीजिए, मैं जेड़ी गल तुसां अहबाब दे सामने करना चाहना, जे आमिना दे लाल ने उथे कम नहीं आना, इन्हां तिन्ना मौके थे, फिर कोई पीर भी कम। आका फरमाते ने, ऐशा मैं भी थानू भुल जावांगा। दूजी जगह इंदल मीज़ान, मीज़ान किड्डा कू है, जिड्डा को साडी मसीत है या मरकज, वो मीज़ान दा एक पलड़ा एडा वड्डा। आका फरमाते ने 7 जमीना ते 7 आसमान उस एक पलड़े च रख दिते जाएंगे, जगह फिर भी बाकी होएगी। ते ओनू चुकन वास्ते कौन होएगा? जिबरील। जिबरील ने चुकना जी तराजू,
تے جنوں 14 طبق نہیں نہ بھر سکدے تے جدوں تو کتے بیٹھا بیٹھا آنا نا الحمدللہ الحمدللہ، اللہ نے تیرے اس کلمے نا اس ترازو نو میں نیکیاں نا لبالب بھر دینا۔ جنوں 14 طبق نہیں نہ بھر سکدے، 14 طبق، 7 زمینہ 7 آسمان جو دے ماں بہن، انہوں تیری ایک الحمدللہ بھر دیندی۔ نبی پاک نے فرمایا نا التسبیح نصف المیزان والحمدللہ تملا المیزان۔ جدو بندہ سبحان اللہ آندا نیکیاں دا پلڑا نیکیاں نال ادھا ہو جاندا ہے، جدو الحمدللہ کہندا ہے پھر نیکیاں دا پلڑا نیکیاں نال لبالب بھر جاندا ہے۔ تے اس ترازو دے کول نا ایک کرسی بھی ڈٹھی ہونی، اس کرسی دے براجمان تھوڑے میرے پیر و مرشد ہون صلی اللہ علیہ وسلم۔ جبریل کول کھڑے نے تے ترازو دے نال کرسی ڈٹھی ہے تے آمینہ دے لال تے براجمان نے، امتی نماز لے کے آئے گا، ہائے اس نماز دی تصدیق آقا کرنگے پہ دی نماز میری سنت دے مطابق ہے، پھر جبریل اس نماز نو پھڑ کے ترازو چ رکھے گا۔ تے جے حنفی نماز پڑھدا مر گیا پھر وہ دی تصدیق آقا دے نہیں کرنی، بول دے نہیں۔ حنفی حج، حنفی عمرہ، حنفی روزہ، حنفی نماز، انا للہ و انا الیہ راجعون۔ اور ظالمہ کلمہ نبی دا پڑھنا، نماز حنفی پڑھنا۔ نبی دے ایک صحابی دے سامنے نہ ایک بندے نے نماز پڑھی حنفی، کالی کالی، فرمان لگے واپس جا دے نماز دوبارہ پڑھ، پھر پڑھی ہو گئی، پھر پڑھی ہو گئی۔ آندے نے نماز کدوں نو پڑھنے؟ آندہ 40 سال ہو گئے۔ پیغمبر دے صحابی آندے نے 40 سالاں ہی تو ایک نماز بھی نہیں پڑھی۔ میرے بھائیو سلو کما رأیتمونی اصلی، اس کتاب تے اتارن والے دی قسم ہے میں ممبر تے کھڑا، جیڑی نماز اہل حدیث زمین دی پشتے پڑھدا ہے، یہ نماز 10 مرتبہ جبریل نے آسمان تو آ کے آمینہ دے لال نو پڑھائی ہے۔ جبریل نو سکھان والا رب ہے، مصطفیٰ نو سکھان والا جبریل ہے، اگو 1,44,000 صحابیاں نو نماز سکھان والے آمینہ دے لال۔ من مرضی دیا نمازاں نہیں قبول ہونیاں، جی میں دل کرے ہوئے پڑھ لو، یہ نہیں ہونا۔ آمینہ دے لال فرماندے نے تصدیق میری ہوئے گی، ہر نیکی تے مور میری لگے گی، پھر وہ نماز ترازو چاہے گی۔ یہ دوسرا موقع ہے۔ تیسری جگہ اند الصراط، وہ پل صراط جیڑا تلوار دی دار نالو بریک ہے تے داڑھی دے وال نالو بریک ہے، وہ پل صراط ایسا ہے سب تو پہلے انہوں عبور کرنا ہے تے آمینہ دے لال محمد نے کرنا ہے صلی اللہ علیہ وسلم۔ آقا علیہ السلام نا پل صراط پار کر کے پرلے پاسے کھلو جان گیا تے پل صراط بجا کتے ہونا ہے؟ جہنم دے اتے، تھلے جہنم ہے۔ اللہ اکبر اللہ۔ تے کئی بندے نا پل صراط تو اکھ چمکن دی طرح پار ہو جان گے، کئی بندے کوڑیاں وانوں دوڑ کے پار ہو جان گے، کئی بندے اٹھ دے ڈگ دے اس پل تو پار ہون گے، تے کئی بندے پل تے چڑھن گے، تھلیوں جہنم آواز دے گی مومنا چھیتی ننگ جا، تیرے نور نے اج میری اگ نو ٹھنڈیاں کر دیتا ہے۔ تے آقا پرلے پاسے کھڑے نے، میرے تیرے پیر و مرشد کی آندے نے رب سلم رب سلم، اللہ میری امت نو سلامتی نہ پر صراط تو پار نگا دے۔ آقا فرماندے نے اس پل صراط تے کنڈیاں لگیاں ہون گیاں جڑیاں لوکاں نو کھچ کھچ کے جہنم چ سٹن گی، او دے تے 7 ناکے ہونے نے، 7 ناکے، کسے ناکے تے نماز چیک ہوئے گی، کسے ناکے تے زکات چیک ہوئے گی، کسے ناکے تے حقوق العباد چیک ہون گے،
کسے ناکے دے جو چیک ہونا ہے کہ ماں باپ نہ سلوک کیویں دا کردا رہے ہیں. یہ بھی حدیث موجود ہے میرے بھائیو. وہ پل صراط بڑی اوکھی منزل ہے, بڑی اوکھی جگہ ہے. جیڑا اتھوں پار ہو گیا ڈائریکٹ جنت چ داخل ہو جائے گا. آمینہ دے لال فرماندے نے میدان محشر بپا ہوئے گا جدوں اللہ دے دربار انسان نو پیش کیتا جائے گا. 5 سوال ہون گے. پہلا سوال اللہ دی عدالت چونا ہے. بندہ اپنے قدماں نو ہلا نہیں سکے گا. ان عمرہی فی ما افنا 10 60 سالہ 70 سالہ 90 سالہ زندگی کتھے گزار کے آئے ہیں. میری بغاوت چ گزاری آ تے میری عبادت چ گزاری آ. تے دوجا سوال نوجوانوں اور گلیاں دے موڑاں تے کھلو کے جوانیاں تباہ کرنے والوں, میں خانیاں چ جا کے شراباں پینے والوں اور بدکاریاں تے زناکاریاں چ جوانیاں گزارن والے جوانا. ان شباب ہی فی ما ابلا تینو میں جوانی دے قیمتی جوہر دیتے 10 کتھے گزار کے آیا. جدو عمر دا سوال ہو گیا پھر جوانی دا سوال کرن دی کی لوڑ ہے. بولی جدو عمر کے بارے چ پوچھا گیا تو پھر جوانی دا سوال کیا. اور جوانی چ بندہ اللہ دی عبادت تے اتر آئے تاں وی انتہا کر دیندا, بغاوت تے اتر آئے تاں وی انتہا کر دیندا. پر جڑا جوانی چ توبہ کردا ہے نا قیامت دے دن اللہ نے اس جوان نو اپنے عرش دا سایہ دینا ہے. اپنے عرش دا سایہ اس جوان نو دین. سبحان اللہ سبحان. تے عبادت جوانی دیے, عمرہ جوانی دے, حج جوانی دے. جیڑا مزہ جوانی چاہتا عبادت دا خدا دی قسمیں بڑھے وارے نہیں جی ہوتا. بڑھے وارے تے بندہ پھر آندا ہی ہے نا ڈگدا ٹیندا مسیتے تے ہونا ہی شہور کا دے چوگا بابا رہ گیا. اللہ. تیسری گل امالہی این اکتسبا. اللہ نے سامنے انسان نو کھلا رہا ہے. اللہ نے 10 مال کتھوں کمایا سی؟ سودی کاروبار کر کے کمایا سی, رنڈی دے بازار چ کمایا سی, لوکاں دے پراپرٹیاں جائیداداں تے قبضے کر کے کمایا سی, یتیماں دے مال کھا کے کمایا سی, لوکاں دے حق مار کے کمایا سی. 10 مینوں حساب دے. اے دنیا دی عدالت نہیں جتھوں بندہ چھٹ جائے. 60 ارب دا کیس ہوئے کرپشن دا تے پھر چیف جسٹس جج ہوئے تو آ کے جاؤ جی ضمانت. انہیں جڑے اگلے پرچے نے انہاں جو بھی نہیں پڑھنا, جڑے پہلے نے انہاں جو بھی نہیں پڑھنا, جڑے اگے ہونے نے انہاں جو بھی نہیں پڑھنا. انصاف ہے نا. لیکن اے جڑا چیف جسٹس ہے نا جی عدالت لگنی ہے قیامت نو میدان محشر چ, ایتھے کسے دا مال کم نہیں آنا, کسے دی سفارش کم نہیں آنی, کسے دی رشتہ داری کم نہیں آنی. رب نے تیرے میرے کو احتساب لینا ہے 10 مال کتھوں کمایا سی. ہن اگے سنو چوتھا سوال ہونا ہے وَأَنْفَقَهُ تے مال خرچ کتے کردا رہے ہیں. یہ بھی تے بڑے جگرے دی گل ہے. مال رب دے تے پھر اللہ دے راہ خرچ کرن دی بھی توفیق دے, یہ بھی بڑا بڑا جگرا. ورنہ مال بڑیا لوکاں دے کول ہے, بخیل اینے نے وہ اپنے بچیاں نو بھی خرچہ دینا موت سمجھ. انہاں دا ذہن ہے جدوں ہم مرنا ہے نا تے ساڈے کفن نو جیب لا کے ساڈی جیب چ مال سارا پی جانا, قبر چ کام آئے گا, انہاں نو کیوں دے کے جاؤ. ایتھے مولوی ایویں آندے رہندے نے پیسے دیو چندہ دیو, اے تے 24 گھنٹے منگدے نے. رب نے پوچھنا مال رنڈی تے بازار چ خرچ کیتا ہی یا سین میں بنوا کے خرچ کیتا ہی, یا ٹھیٹھراں چ خرچ کیتا ہی, یا کنجریاں تے خرچ کیتا ہی, یا خسریاں تے خرچ کیتا ہی, یا تو اللہ دے گھر دے اندر خرچ کیتا ہے, مدارس بنان چ خرچ کیتا ہے, یتیماں تے بیوہ عورتاں دے اوتے خرچ کردا رہے ہیں, لوکاں دیاں غریب لڑکیاں دی شادی کا 10 مال کتھے خرچ کردا رہے ہیں. یہ اللہ نے پوچھ رہا. تے 5واں سوال جڑا او سب تو اللہ نے پوچھنا جس گناہ دا تینوں علم سی وہ گناہ کیوں کردا رہا. ہن کنوں پتہ ہے کہ نماز نہ پڑھنا گناہ ہے کہ نہیں, دسو. لیکن وہ دے باوجود نہیں پڑھتے.
کنوں پتا ہے زکات نہیں دیاں گے قیامت نو اللہ نے مجرم بنا کے پیش کرنا. لنڈے سپ نے ڈنگ مارنا تھوڑے مال نو سپ بنا دیتا جائے. کنوں پتا ہے سودی کاروبار نہیں کرنا چاہیے. کنوں پتا ہے ماں باپ دی نافرمانی نہیں کرنی چاہیے لیکن وہ باوجود پہ کرنے. یعنی جان کے بھی گناہاں نو پہچان کے بھی پھر بھی گناہ کری جانے. تے رب نے پوچھنا 10 انسانا جس گناہ دا تینوں علم سی وہ گناہ کیوں کردا ہے. تے رب بخشن تے آئے تے خدا دی قسم کھا کے کہنا زندگی دے بدکاراں نو رحمت دے چھٹے جی گاہ تے کھڑے. آقا فرماندے نے نا ایک بندہ پیش ہونا ہے اللہ دی عدالت او دے 99 دفتر ہون برائیاں گناہاں جتھوں تک او دی نگاہ جائے گی اتھوں تک او دے لمبے دفتر ہون جتھوں تک. تے اللہ کہن گے میرے فرشتیو اے دے دفتر پھولو دے صحیح. بندہ آکھے گا اللہ رحم دے کھدو پھولیں گا دے لیرے ہی نکلنی ہے جدو ہے ہی گناہ نے پھر پھولنا کی ہے. اللہ کہیں نے پھول دیاں وچوں ایک نکی جی چٹ نکل آئے گی جدے اتے لکھے اشہد اللہ الہ الا اللہ واشہد ان محمدن عبدہ ورسولہ. اس چٹ دے اتے لکھے اللہ پاک دے فرشتے کہندے نے اللہ جی ایک چٹ نکل آئی ہے. فرمایا اس چٹ نو ایک پلڑے چ رکھ دیو ایک پلڑے چ 99 برائیاں دے دفتر رکھ دیو. وزن کیتا جائے گا 99 برائیاں دے دفتراں دا وزن ہلکا ہوئے گا چٹ دا وزن زیادہ ہوئے گا. لیکن ایک کون ہے جن نے کلمہ پڑھن تو بعد اللہ دی ذات نہ شرک نہیں کیتا. بول دے رہے کئی بندے شرک کر دے نا کلمہ بھی پڑھی جاندے نے قبراں بھی پوجی جاندے نے کلمہ بھی پڑھی جاندے نے قبراں دا طواف بھی کری جاندے کلمہ بھی پڑھی جاندے نے قبراں تے چولاں دیاں دیگاں بھی دئی جاندے. آ ویکھو نا علی حجویری دے دربار تے حساب لاؤ جمعرات نو کنیاں دیگاں جانیاں. اللہ میری توبہ اللہ تیرا لاکھ واری شکر ہے تو سانو شرک کو بچا کے رکھے. اوے ذاتی گناہگار رہی ہے وہاں ہو جاندے نے کمی لیکن قیامت نو اللہ نو اے ضرور کہاں گے اللہ گناہ بڑے نے پر تیری ذات نہ کسی نو شریک نہیں ٹھہرایا. تیرے نبی دی سنت چ کسے دی بدعت دی ملاوٹ نہیں کیتی. قیامت دا دن ہوئے گا ایک بندہ آئے گا اے دی 99 گناہ ہون گے ایک نیکی ہوئے گی. ہائے ہائے ایک بندہ آیا ہے وہ دے 50 گناہ تے 50 نیکیاں نے. اللہ پاک فرماندے نے ایک نیکی لے آیا میں تینوں جنت دے دیاں گا. یہ بندہ اپنے باپ کو جاندا ہے باپ آندا پترا تیرے کو ہے تے تو مینوں دے چھڈ. ماں کو جاندا ہے ماں بھی انکار کر دے گی. بیوی کو جاندا ہے بیوی بھی انکار کر دے گی. بچیاں کو جاندا ہے بچے بھی انکار کر دیں گے. یوم یفر المرء من اخیہ و امہ و ابیہ و صاحبتہ و بنیہ. سارے رشتہ دار انکار کر دیں گے. جنہاں واسطے دنیا چ حلال حرام دی تمیز نہیں سی کردا جنہاں دے سائیں سال لے کے مردا سی جنہاں واسطے چنگے تو چنگے مکان بناندا سی اج بچے بھی کم نہیں آئے بیوی بھی کم نہیں آئی رشتہ دار بھی کم نہیں آئے. یہ بندہ پریشان ہے اسی جگہ تے آ جاندا ہے جدے 99 گناہ تے ایک نیکی ہے. یہ آندا یار تو پریشان کیوں ہے. آندا ایک نیکی دیاں لوڑاں پہ گئیاں کسے رشتہ دار بھی ایک نیکی نہیں دیتی. اللہ اللہ اج میں ایک نیکی دی وجہ تو جہنم چ چلے جانا ہے. یہ آندا دس تیرا ایک نیکی نہ کم بن جائے گا جی بن جائے گا. یہ جدے 99 گناہ ایک نیکی ہے آندا میرا تے ایک نیکی نہ بننا کچھ نہیں. جا میرے والی ایک نیکی تو للہ. یہ اپنی زندگی دی پونجی اینو دے دیندا ہے. یہ بندہ چھالا ماردا جنت چ داخل ہو جاندا ہے. اینو اے دے تے رحم آ گیا اے نیک نیکی دے کے نو جہنم تو بچایا. ادھر رب نو رحم آ گیا اللہ دے نے تو میرے بندے نو ایک نیکی دے کے جہنم تو بچایا. مینوں تیرے تے رحم آ گیا میں تیرے 99 گناہاں نو نیکیاں چ بدل کے تیرے نام بھی جنت الاٹ کر دیتی ہے. یہ ہے رب العالمین. قیامت ہن کئیاں ہونا ہے یہ آندا میں پیر دا لڑ پھڑ کے جانا جنت. میں کہا پتر لڑ ہوئے گا تے پھڑے گا اوتے تے سارے ننگیا ہونا لڑ کیدا پھڑنا
بولتے نہیں حفاتن عراتن غرلا. دوڑے دوڑے لوگ آؤں گے نبی عیسیٰ دے کول، نبی آدم دے کول، نبی ابراہیم دے کول. آخری بات سن لو، ماری ماری دنیا آئے گی لیکن کوئی نبی بھی اتنے کم آئے گا. وہ بولو تے صحیح، میں کیا تو پیران کی گل کرنا اتنے نبیاں کم نہیں آنا. اللہ اللہ اتنے کم آنا تے آمینہ دے لال نے آنا. وہ بھابیو تھوڑے پیر نے ہونا. رب نے کرم دی چھان کرنی ہے کہ نہیں؟ رب نے کرم دی چھان کرنی ہے، سونے نے جدوں ہاں کرنی ہے. آقا فرماندے نے سارے والوں جواب ہونا ہے. تے حضرت عیسیٰ کہن گے جاؤ محمد دے کول صلی اللہ علیہ وسلم. آقا فرماندے نے میری امت میرے کو آئے گی، میں اللہ دے عرش دے پائے نہ سجدے چ ڈگ پاں. 7 دن تے 8 راتاں سجدے چ پیا رہاں گا. تے اللہ کہن گے ارفع راسک، اے میرے محبوب اپنا سر چکو تے صحیح. اشفا تو شفا، سونیا سفارش کری جا اج میں منی جاواں. رب نے کرم دی چھان کرنی ہے، سونے نے جدوں ہاں کرنی ہے. سجدے چوں سر چک لے سونا، اساں کوئی تینوں نہ کرنی ہے. سجدے چو سر چک لے ارفع راسک، سجدے چو سر چک لے سونا، اساں کدوں تینوں نہ کرنی ہے. رب نے کرم دی چھان کرنی ہے، سونے نے جدوں ہاں کرنی ہے. آقا کی فرمان دے بخش دے امت ساری میری، اللہ بخش دے امت ساری میری، اگلی گل میں تاں کرنی ہے. سبحان اللہ بخش دے امت ساری میری، اگلی گل میں تاں کرنی ہے. گل بڑی کمال، رب نے کرم دی چھان کرنی ہے، سونے نے جدوں ہاں کرنی ہے. کھل گئے جنت دے دروازے، کھل گئے جنت دے دروازے، سونے نبی نے ساڈی باں پھڑنی ہے. نبی علیہ السلام نے فرمایا نا جڑا بندہ صبح تین دفعہ پڑھدا رضیت باللہ ربا وبالاسلام دینا وبمحمد نبیا. آقا فرماندے نے 3 دفعہ صبح 3 دفعہ شام نو پڑھدا ہے، میں اس بندے نو قیامت نو بازو تو پھڑ کے جنت چ داخل کر دے گا. کھل گئے جنت دے دروازے، سونے نبی نے باں پھڑنی ہے. گل بڑی کمال، جس نے تابعداری کیتی تیری محبوبہ، جن نے تابعداری کیتی تیری، جنت میں او دے نہ کرنی ہے. اللہ اکبر. فتبعونی، بولو بولو، یحببکم اللہ. ایک اور بولیا انہیں کمال دی گل آندا دن حشر نو سجدے کر کر کے میرے پیر نے رب نو منا لینا. دن حشر نو سجدے کر کر کے میرے پیر نے رب نو منا لینا. ساڈے ورگے گناہگاراں نو سونے مولا نے گھٹ کے سینے لا لینا. اور ساڈے ورگے گناہگاراں نو سونے مولا نے گھٹ کے سینے لا لینا. جدوں کل نبیاں نے نہ کرنی، کلے رب دے سجن ہاں کرنی. اس دن سب نبیاں نے میرے آقا نو سردار بنا لینا. دن حشر نو سجدے کر کر کے میرے پیر نے رب نو منا لینا. چک چک اڈیاں، چک چک کے اڈیاں لوکی ویکھن گے،
اے شانہ والا کون آیا سونے حمد دے چنڈے نو بسم اللہ پڑھ کے اٹھا لین تے گل بڑی کمال ہے بے شک جنت ہے بہو سونی جنت بڑی خوبصورت بے شک جنت ہے بہو سونی پر اس دن اس تے عروج ہو سی جس دن میرے آقا نے سنے 11 ڈیرا لا لین